درمیان میں صرف ایک لائن بنا کر مصافحہ کریں، ساڈے والے ساتھی بیٹھ جائیں سارے۔ محبوب ذوالجلال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، او دے حسن با کمال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، او دے حسن با کمال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، محبوب ذوالجلال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، او دے حسن با کمال دلال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، دلال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، ذوالجلال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، اللہ کر کے اشارہ توڑیا چل پھر جوڑیا، کر کے اشارہ توڑیا چل پھر جوڑیا، اس کمال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، اس کمال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، محبوب ذوالجلال دی جگ تے مثال نہیں، جگ مثال درتے سوال آیا خالی نہیں موڑ دے، درتے سوال آیا خالی نہیں موڑ دے، افضل اونا دی آل دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، افضل اونا دی آل دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، محبوب ذوالجلال جگ تے مثال نہیں، او دے حسن با کمال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، او دے حسن با کمال دی جگ تے مثال نہیں، جگ تے مثال نہیں، اللہ ہو۔